آواز دینا چشتی صاحب جس قرآن دے وچ جس اللہ دے اس کلام دے وچ اتنی برکت اتنی چاشنی ہے وہ اللہ کتنی عظمت والا ہوئے گا. میرا دل کرتا ہے کہ چونکہ محفل دا عنوان بھی محفل حمد و نعت ہے تے میں اس رب دی شان بیان کرنا چاہنا عظمت تے مقام بیان کرنا جیڑا اللہ ہے تے کلہ ہے. سبحان اللہ. لیکن مر تھوڑی دیر تو بعد یہ بھی نہ کیا ہے بھائی اے وہابی ہے. جیڑا بندہ اللہ دی توحید بیان کرے انہوں کیا دیں اللہ دی قسم ہے تے فخر دی بات ہے وہاب اللہ دا نام ہے تے وہاب دا معنی ہے کہ بہت زیادہ دے منوا. چشتی صاحب میں نے ایک بندے آکے تسی تو وہابی ہو میں آکے تو کدی وہابی دا ترجمہ ہی پڑھے ہے میں میرا ایک دعویٰ ہے میں جواب دیتا ہوں مولانا رضی رحمہ صاحب کہ میں آکے کہ حقیقت دے وچ جے رنگ غلابی نہ ہوئے حقیقت دے وچ اجکل میک اپ آ گیا نا پتہ نہیں چلتا بندہ اصلی ہے یا نقلی ہے. حقیقت دے وچ جے رنگ غلابی نہ ہوئے عقیدے دے وچ جے خرابی نہ ہوئے اوے حقیقت دے وچ جے رنگ غلابی نہ ہوئے حقیقت دے وچ جے رنگ غلابی نہ ہوئے عقیدے دے وچ جے خرابی نہ ہوئے ولی بن نہیں سکدا خدا دی قسم یہ تائیں بندہ نور وہابی نہ ہو. ولی بن نہیں سکدا خدا دی قسم یہ تائیں نور بندہ وہابی نہ ہوئے. وہاب اللہ دنا ہے یہ اللہ نال لے سو تو ولی بن سو نا. تو میں اللہ دی ہم تو بات شروع کرنا سارے حضرات مل کے محبت عقیدت احترام ادب نال آقا علیہ السلام دی ذات بابرکات درود پاک اللہم صلی علی سیدنا و مولانا محمد مبارک وسلم وسلم علیہ بلا تمہید پڑھساں یہ میری تمہید ہے. میرا اللہ قادر ہر شیطے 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 میرا اللہ قادر ہر عقیدہ ہے کہ اللہ ہر شیطے قادر ہاتھ کھڑا کر کے سبحان اللہ دی گونج آنی چاہیے تاکہ پتہ چلے خدا دے منن والے وہ بیٹھے. میرا اللہ قادر ہر شیطے میرا اللہ قادر ہر شیطے جو چاہے کر کبھی کھا سکتا ہے. میرا اللہ قادر ہر شیطے میرا اللہ قادر ہر شیطے جو چاہے کر کبھی کھا سکتا ہے. او خالق مالک راز کہے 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 کن کہے کہ جہان بنا سکتا او خالق مالک راز کہے او خالق مالک راز کہے کن کہے کہ جہان بنا سکتا ہے. میرا اللہ ہر شت کا اگلی گل بھائی اگنو گلزار کرے دائے اگنو گلزار کرن والا کون اچھی آواز دنال کہہ دیو. ابراہیم نو بچان والا کون اچھی آواز دنال تا کہنا چاہنا اگنو گلزار کرے دائے وچ ابراہیم بچیں دائے وچ ابراہیم بچیں دائے. کیا کہنے اس دی قدرت دے کیا کہنے اس دی قدرت دے کیا کہنے اس دی قدرت دے او چھریاں ہیٹ بچا سکتا ہے. میرا اللہ قادر ہر شیطے میرا اللہ قادر اتلی سبحان اللہ مل کے سارے پچھلے بھی سبحان اللہ جنہوں
اللہ دا نام پسند ہے سبحان اللہ اللہ خالق ہے اللہ مالک ہے اللہ رازق ہے سبحان اللہ پھر میں کیوں نہ کہاں اے جنو چاہے دیاں دے چھوڑ دیاں کون دین والا پتر کون دین والا جوڑے کون دین والا تے نہ دین والا کون اللہ تاکھنا چاہنا اے جنو چاہے دیاں دے چھوڑے دے وے کینو پتران دے جوڑے دے وے کینو پتران دے جوڑے او دے فیصلے کون قدام موڑے او دے فیصلے کون قدام موڑے او قانون اپنا منوا سکتا ہے میرا اللہ قادر ہر شہتے اگلی گل سبحان اللہ اللہ فرماندہ ہے نحن اقرب الی من حبل الورید میرا بندہ آئے ہائے یہ دل وچ بھی سٹے تاں بھی سننا آقا سبحان اللہ اچھے آواز دینا کیونکہ شارک دے قریب کون اللہ تاکھنا چاہنا اے شارک تو ڈھیر قریب اللہ اے شارک تو ڈھیر قریب اللہ جند ہاتھ وچ سب دے نصیب اللہ جند ہاتھ وچ سب دے نصیب اللہ جند ہاتھ وچ سب دے نصیب اللہ او تختاں تاجاں والیاں نوں او تختاں تاجاں والیاں نوں در در پنوائے پنوا سکدا ہے او میرا اللہ قادر ہر شے تے میرا اللہ کہہ دو سبحان اللہ نظیر احمد صاحب تواڈے خدمت شعر ہے توجہ کہ او اللہ تے کلا میں پہلے پڑھی ہے نیت قل هو اللہ احد اللہ صمد او اللہ تے کلا او دا جگ تے کوئی بھائی وال نہیں او اللہ تے کلا او دا جگ تے کوئی بھائی وال نہیں او دے سامنے کوئی دم مارے رب دی سوکے دی مجال نہیں او یونس جائے اپنے پیغمبر یونس جائے اپنے پیغمبر نو یونس جائے اپنے پیغمبر نو مچھلی دے پیٹ رہا سکتا ہے میرا اللہ قادر ہر شاید سبحان اللہ میرے نبی دا موعظہ تا کرنے والا کون ہے اللہ مولانا نذیر احمد صاحب میں شعر دے وچ عقیدہ بھی دسیا ہے میرے لوگ بیان دا کر دینے یہ موعظہ نبی دا لیکن میری گل تے غور کر سو میں آنکھیں کی ہے توجہ اکیویں مٹھی وچ روڑے بند کر کے اکیویں مٹھی وچ روڑے بند کر کے پیغمبر نو ازمان لگا کون بو جہل اکیویں مٹھی وچ روڑے بند کر کے پیغمبر نو ازمان لگا تو دس دے میں نبی من لے سا تو جہال و شرطان لان لگا رب اپن نبی دی عزت رب اپن نبی دی عزت لئی رب اپن نبی دی عزت لئی پتھراں تو کلم پڑھا سکتا ہے او میرا اللہ قادر ہر شے تے میرا اللہ سبحان اللہ جڑے مواعظ بیٹھے انہاں دی خدمت شعر پڑھنا چاہنا اسی سال توجہ کہ میں ویکھیا تیرے منگتیاں نوں میں ویکھیا تیرے منگتیاں نوں تینوں چھڈ کے کہیں در جان دے نہیں وہ سر کٹ دائے تے کٹ جاوے کہ غیر دے در تے جھکا
نہیں سر کٹ دائے تے کٹ جاوے کہیں غیر دے در تے جھکا دے نہیں ہووے بندہ مواحد رب دی قسم ہووے بندہ مواحد رب دی قسم ہووے بندہ مواحد رب دی قسم کیویں در در سر نو جھکا سکدے ہو میرا اللہ قادر ہر شے تے میرا اللہ قادر ہر شے تے جو چاہے کر کے بھی کھا سکدا سبحان اللہ جنہاں دا دل ٹھریا ہاتھ کھڑا کر کے سبحان اللہ فرمائشاں تے کافی دیتیاں لیکن میں اپنی کمزوری دی وجہ کر کے بس ایتھے اکتفا کرساں اللہ تم حضرت جی فرمائشی کلام پڑھو فرمائشی کلام پڑھو اس صدر صاحب جی گئے سبحان اللہ کی وعدنا دروشی پڑھ لو اللہم صلی علی سیدنا و مولانا محمد مبارک وسلم وسلم علیہ اللہم بارک علی محمد وعلا آل محمد کما بارکت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید بڑے حضرات اک دن کے کسی دا مرید ہونا چاہیے مرشد ضروری ہے مرشد ضروری ہے مرشد رہبر ہوتا ہے مرشد ہادی ہوتا ہے رستہ بکھان والا ہوتا ہے متبع سنت ہوتا ہے کہ سبحان اللہ آئے ہاں چہرے تے سنت رسول ہوئے زبان تے اللہ دا قرآن ہوئے اے دیہات تے بیعت ہے تے میں پھر دو چار شعر پڑھنا چھوڑا کہ مرشد کی وجہ ہونا چاہیے تو سبحان اللہ اچھی آواز دینا جی کہہ دیتا میرا اپنا کلام ہے تازہ لکھیا ہے شہد غالب منتری تو حق اللہ اللہ ہے اللہ پکا اکھوا کو سبحان اللہ تو حق اللہ اللہ ہے اللہ پکا تو حق اللہ اللہ ہے اللہ پکا تو حق اللہ اللہ ہے اللہ پکا سبھی روب دل دیو دیسی وجہ تو حق اللہ اللہ جنہاں نام اللہ دا پرچار کیتا جنہاں نام اللہ دا پرچار کیتا خدا اپنے پیاریاں چ شمار کیتا ان محبوب رب دے سبھی اولیاء ان محبوب رب دے سبھی اولیاء سبھی روگ دل دے او دیسی وجہ تو حق اللہ اللہ ایسے میرے شعر تے غور کر سے انشاءاللہ سدھے راہ تے چل سے ہیں اور دینا سنیں تشریف فرمائیں جے کر چلنا چاہمیں تصوف دی راتے جے کر چلنا چاہمیں تصوف دی راتے عمل کر نہ پوسی سنت مصطفیٰ تے بغیر اس دے سالک ہو بیندے گمراہ بغیر اس دے سالک ہو بیندے گمراہ سبھی روگ دل دے او دیسی وجہ تو حق اللہ اللہ جے کر چاہمیں رب دا تو قرب ضروری جے کر چاہمیں رب دا تو قرب ضروری بنا پیر کامل نہیں کھل دی حضوری پہلے کر کے بیعت تے ہستی مٹ پہلے کر کے بیعت تے ہستی مٹا سبھی روگ دل دے او دیسی وجہ تو حق اللہ اللہ
نور رب یاد آوے اے جائے کامل انسان نو مرشد بنا اے جائے کامل انسان نو مرشد بنا سبھی رو دو دل دے او دیسی وجہ تو حقی اللہ اللہ درود شریف دو شیر ساتھی موضوع فرمائش ہے بھئی اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی آل سیدنا مولانا محمد و بارک وسلم وسلم علیہ میں پڑھنی نعت سیدی پڑھنی او میں پڑھنی نعت سیدی پڑھنی او تو درود پڑھتا میں شروع کرنی او رب رحمان والیا او رب رحمان والیا رب رحمان والیا رب رحمان والیا اے جدوں آیا آقا سنا آیا اے جدوں آیا آقا سنا آیا جدوں آیا سونا سنا آیا اے رب امتی دا نعرہ سونے لایا تے دین تے ایمان والیا تے دین تے ایمان والیا میں پڑھنی نعت سیدی پڑھنی اوے آج ویلئی اوے رب رب کر لے آج ویلئی اوے رب رب کر لے اوے توبہ کر کے نمازہ پنجے پڑھ لے تے امتی سڈان والیا امتی سڈان والیا اوے کر سجدہ تے ہو جا قریب اچھی اچھی آواز دینا اور سبحان اللہ اچھی آواز دینا اے کر سجدہ تے ہو جا قریب او تیرے اللہ سے جگہ سی جا نصیب تے سارنو جھکان والیا تے سارنو جھکان والیا دو شیر پڑھ دیں تاکہ ساڑھا صدر صاحب جڑا نا اس ناراض ہو گیا تے کا صرف دو شیر اس سے فرمائش تے فقی حضرات نے بھی کیتی ہے بھائی شعیب صاحب نے بھی کیڑی کہندے ہتھ وچ پتھراں کولوں کلمہ تے پڑھوایا او کہندے ہتھ وچ پتھراں کولوں کلمہ تے پڑھوایا کہندے ہتھ وچ پتھراں کولوں کلمہ تے پڑھوایا انگلی نال اشارہ کر کے چانو توڑ وکھایا کملی والیا کملی والیا کملی والیا تو نہ ہو تو قسم خدا دی اے کائنات نہ ہوندی تو نہ ہو تو قسم خدا دی اے کائنات نہ ہوندی نہ کوئی عرش تے کرسی ہوندی دن تے رات نہ ہوندی کملی والیا کملی والیا کملی والیا توجہ اور سدرات جبریل کھلو کے مڑ مڑ عرض گزارے سدرات جبریل کھلو کے مڑ مڑ عرض گزارے سدرات جبریل کھلو کے مڑ مڑ عرض گزارے میری منزل مک گئی آقا پوندے ہن لشکار کملی والیا کملی واگلی گل بھئی توجہ کرنا ہاتھ وچ کھونڈی مونڈے کملی کالی الرحمن دی ہاتھ وچ کھونڈی مونڈے کملی کالی الرحمن دی ہاتھ وچ کھونڈی مونڈے کملی کالی میں بدکار زمانے دا ہاتھ دی شان نرالی کملی والیا کملی کہہ جو سبحان اللہ اچھی آواز نال کہ دنیا دی خشبواں کولوں آلہ پاک پسینہ
دنیا دے خشبوہاں کولو آلہ پاک پسینہ جیویں شہرہ جو شہر سونا تیرا شہر مدینہ کملی والیا کملی والیا کملی والیا سونے تیریاں زلفاں دی آقا تیریاں زلفاں دیاں خالق قسماں چاوے سونے تیریاں زلفاں دیاں خالق قسماں چاوے جوڑا تیرا عرش مولا چمکیاں تے لاوے کملی والیا کملی سبحان اللہ میں ایک ہوں نبی دے عاشقاں دے سردار دی گل ہی کرنا چاہنا سبحان اللہ علماء تشریف فرمائیں میرے شعر تے غور کر سو کہ ہجرت والی رات صدیق ترج رج لذتاں چاوے ہجرت والی رات صدیق ترج رج لذتاں چاوے ہجرت والی رات صدیق ترج رج لذتاں چاوے جھولی وچ سما کے وضوآ مکھڑے تدیداں لاوے کملی والیا کملی والیا کملی والیا روزہ تیرا ریاض الجنہ اس وچ شک نہ کر ماں بین بیتی و ممبری روزہ تم میں ریاض الجنہ روزہ تیرا ریاض الجنہ اس وچ شک نہ کائی روزہ تیرا ریاض الجنہ اس وچ شک نہ کائی نال سما کے صدیق عمر نو کیتی اے دل جوئی کملی والیا کملی سبحان اللہ تے پھر میں سنیاں میں دو اکھی والا کانا نہیں میریاں دو اکھیاں تاکنا چاہنا کہ حسن حسین نواسے تے حسن حسین نواسے تیرے تو حسنین دنانا حسن حسین نواسے تیرے تو حسنین دنانا شان انہاں دی میں کیا دسا جانے کل زمانہ کملی والیا کملی والیا کملی والیا کہندے ہتھ وچ پتھراں کولو کلمہ تے پڑھوایا انگلی نال اشارہ کر کے چانو توڑ وکھایا کملی والیا کملی والیا کملی والیا کیا بات ہاتھوں کو لہرا کر کے کہہ دے سبحان اللہ ابھی حضرت ابوبکر صدیق کا تذکرہ کر رہے تھے یار پیغمبر قرآن دے وچ فرمان پڑھیا ہر آیت صدیق دے حق وچ ہے قرآن دے وچ فرمان پڑھیا ہر آیت صدیق دے حق وچ ہے ہر دن صدیق دے حق وچ ہاں ہر رات صدیق دے حق وچ ہے کچھ منافق صدیق دے دشمن سن پر کائنات صدیق دے حق وچ ہے اب میں نعت خوانی کے لیے 2 منٹ کے لیے